والمومنین والمومنات۔ اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ جڑے ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما۔ مولانا اجاز سائی صاحب دی والدہ محترمہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا۔ ساڈے ایک اور دوست نے انہاں دی والدہ فوت، قاری اجاز صاحب دی والدہ محترمہ امام نے انہاں دی والدہ محترمہ فوت ہوئی ہیں، اللہ انہاں دی قبر تے بھی کروڑاں رحمتاں نازل فرما۔ جنہ جنہ دیاں ماما فوت ہو گئی نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں۔ اس طرح ساڈے حاجی شاہد صاحب انہاں دے والد محترم فوت ہوئے نے، اللہ انہاں دی قبر تے بھی کروڑاں رحمتاں نازل فرما۔ انہاں دی والدہ نو اللہ صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما۔ میرے بھائی عمر فاروق صاحب انہاں دے والد فوت ہوئے، اللہ انہاں دے والدین نو صحت عطا فرمائے اور انہاں دے بچیاں نو اللہ دیندار بنائے، انہاں دے بچیاں نو اللہ حافظ قرآن بنائے۔